فخر صاحب سلطان میاں زکریا وند رحمت اللہ علیہ سید زادے سن تے میاں علی چ رہندے سن تے جڑا میاں علی نا ضلع دا رکھیا گیا ہے نا میاں والی وہ میاں سلطان زکریا وند رحمت اللہ علیہ دے نال ضلع دا نام رکھیا گیا میاں سلطان زکریا وند انہاں دے پوترے سن جنہاں دا نام سی مراد وند سید مراد وند اے حافظ قرآن بن گئے تے قرآن چک کے نہ فجر ویلے تے سینے نال لا کے آکھنا آؤ جنہ رب نو ملنا ہے اللہ والا آ جاؤ آؤ جنہ رسول اللہ نو ویکھنا ہے جنہ رسول اللہ دا دیدار کرنا آؤ مسجد والا آ جاؤ آؤ جنہ حسین ویکھنا ہے آؤ اللہ دے گھر والا آ جاؤ آؤ جنہ علی ویکھنا ہے اللہ دے گھر والا آ جاؤ آؤ جنہ حق چارے یار دی زیارت کرنی اللہ دے گھر والا آ جاؤ انہاں دی زبان وچ دب دبا تے روب انہاں سی کہ بندے اپنے بستر چھڈ کے اللہ دے گھر بھر دیندے سن محبت سن پیار سی انہاں دی زبان وچ اللہ اثر انہاں رکھیا آپ صاحب ہمیشہ قرآن پاک نال رکھتے سن جدوں وضو کرنا وضو دی حاجت ہونی خدائے حاجت واسطے تھوڑی دیر قرآن رکھنا فوراً سینے نال لا کے پڑھدیاں رہنا جدو حافظ صاحب دا ویڑا آ گیا وصال دا اور سننا جنہاں نے بچیاں نو قرآن پڑھایا ہے اور جڑے قرآن پڑھ رہے ہیں انہاں دی عظمت اور شان سنو ذرا سبحان اللہ کو سلطان میاں مراد وند رحمت اللہ علیہ قبلہ یا صاحب وقت وصال قریب آ گیا تے انہاں دے سینہ قرآن دے اے سینے دے اوتے قرآن سی تے روح پرواز کر گئی اللہ توجہ کرنی بڑی توجہ میں این نہ اس ادارے دے ریلیٹڈ ہی گل کر رہا ہوں اینڈ سینے دے اوتے میاں صاحب قرآن سی تے روح پرواز کر گئی انہاں نے غسل دینا سی کفن پہنانا سی قرآن پاک سینے تو چکن واسطے نہ ہاتھ پیچھا کرن تے ہاتھ تو ہٹن نہ بڑی کوشش کی تھی قرآن پاک نہ چکیا گیا سینے تو کوئی صاحب کشف سی کوئی روحانیت چنو ویکھ رہا سی بابے نو کوئی سید زیادہ آگے گیا تو نہ کیا باربا جی تو اڈے نانے دی سنت ادا کرنی ہے تھوڑی دیر امانت دے دیو کان وچ گل ہوئی ہاتھ چکن دی لوڑ نہیں پئی دوویں ہاتھ سینے تو تھلے آ گئے دو میں ہاتھ سینے تو تھلے آ گئے انہاں قرآن پاک چکیا چک کے تے باری چ رکھیا غسل دیتا کفن پہنایا جنازے دا ٹائم ہو گیا اعلان ہو گیا کہ 4 پہ لایا جدو منجی چکن لگے نا تے منجی نہ چکی جائے منجی نہیں چکی گئی بڑی کوشش کی تھی گلاں پھیل گئیاں پورے میاں علی چ بلو پتہ نہیں کنا کو بھارے بابے تے ہے تے چنگا سی پر پتہ نہیں کی کردے رہے بیبییاں دے ہتھے گل چڑھ گئی پتہ نہیں کڈا کو عذاب ہے بابے تے کڈا کو بھارا ہو گیا ہے جی تے جن نے قرآن لیا سی نا وہ قبرستان تو آیا انہاں کہ جنازہ لیا ہی نہیں بابے انہاں کہ منجی نہیں چکی جاندی آندا قیامت تک ٹل لا لو اے منجی نہیں چکی جانی انہاں کہ کریے کی ہویا کی ہے انہاں کہ بابے والا کو جڑا قرآن پاک سی میں لے کے امانت رکھے آیا قرآن لے ہونے ویلے منجی چکی جاندی ہے کہ نہیں میاں مراد وند میاں سلطان زکریا میاں علی دا شہنشاہ سید زادے دا پوترا جدوں سینے تے قرآن رکھیا دوویں ہاتھ کفن چوں نکلے پھر سینے تے آ گئے تے کیا شعر بولے آندا اے قرآن نورانی شیشہ تے حق دارا بکھاوے او جیڑا پڑھ کے اس تے عمل کماوے یارو سدھا جنت جاوے او جیڑا پڑھ کے اس تے عمل کماوے یارو سدھا جنت جاوے دو میں ہاتھ سینے ہینج کپنے چ لمبے ہاتھوں نے دو میں ہاتھ حکیم صاحب سینے تے آ گئے منجی چکی تے پھلا وانگو چکی گئی پھلا وانگو 4 پہ چکی گئی علماء نے فیصلہ کیتا بابے اور آئے نے جانا ہی نہیں ساری زندگی قرآن دی خدمت کر دے رہے تے قرآن نال ہی لے کے جان گئے میاں علی دے وچ سید زادے دا جنازہ گیا مرکزی قبرستان دے اندر جدوں دفن کر کے آ اگلا اس حصہ واقعہ دا حصہ جڑا ہے نا او شاہ جی بڑا عجیب ہے بہت عجیب ہے وہ جدو 4 پہ لے گئے جتھے تدفین کی تھی نا اس جگہ دا تعین انج دا ہویا جتھے دادے اور دی قبر سی نا
اس پوترے دی قبر بن گئی. توجہ ہے احباب دی جی بیٹا بیٹھ کے تھلے بیٹھ. پیراں والے پاسے پوترے دی قبر دا تعین جگہ انج دی ونڈ سی. جدو قبر پیراں والے پاسے بنی نا دفن کر کے پھل پا کے آ گئے تے جن نے قرآن چکیا سی نا انہوں ہی خواب وچ سائیں دوبارہ دادے ہوری مل پے. آپ صاحب جنہاں دے سینے تے قرآن سے جڑے فوت ہوئے وہ نہیں دادے ہوری ملے. انہاں کیا اور تھاں کوئی نہیں سی پیراں والے پاسے دفن کرنا اور تھاں کوئی نہیں سی میرے پیر ہی رہ گئے سن دفن کرنے واسطے. انہاں کیا بابا جی ہویا کی ہے؟ انہاں کیا قبر دے وچ جڑا آیا ہے او دے سینے دے وچ بھی قرآن او دے سینے دے اتے بھی قرآن تو قبر وچ ہونے صاحب قرآن بھی آ گیا ہے میرے پیراں والے پاسے کٹو ہویا. اللہ اللہ قربان میں دوڑ دے آئے تے دوڑ دے آ کے میاں علی دے قبرستان وچ آ گئے. آئے ویکھیا کی ہے میاں مراد ون دی قبر اوتھے ہی ہے. سلطان زکریا صاحب رحمت اللہ علیہ دی قبر اج پیراں نوں ٹیڑھی ہو گئی ہے. اب آئی تساں لیٹ ہونا گا اساں کملی والے ول پیر کر نہ سکدے اوتھے پیراں تے ڈگے تے آندے نے در مرشد دا خانہ کعبہ تے حج ضروری کریے رکھ کے تقوی محبوبہ والا کہ یارو چل دوارا ملی ولی اللہ دے مردے نائی تے کر دے پردہ پوشی کی ہویا جے دنیا یوں تو یارو جاندے نال خاموشی. انہاں پھر جناب دستی قبر سویرے اگوں کھولی کھول کے تے میئر انہوں نا دادر دے پاسا چھڑ کے نا اٹھتے اچھی جگہ تے قبرستان سیڑ تے اچھا مزار بنایا. عرض کرن دا مقصد ہے قرآن با وفائے قرآن دی یاری صاحب قرآن دی یاری سرکار دا عشق لے کے جڑا قرآن پڑھدا ہے قرآن شفاعت بھی کردا ہے تے قرآن قبراں وچ بھی ساتھ دیندا ہے. ایویں نہیں حضور کو پوچھا گیا حضور چنگا کیڑا ہے تے حضور نے فرما سکتے سن وقت آنا ایم پی ایم نے بڑے بڑے ترکڑے ہونے بڑے چنگے ہون گے. نہیں میری سرکار نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ. تواڈے وچ چنگا ہے ہی ہوے گا ہی جڑا قرآن پڑھے گا تے قرآن پڑھاوے گا جی قرآن سکھے گا تے قرآن سکھاوے گا. آج بھی ویکھ لو اسلام دا دائرہ بہت وسیع ہے. آج تیرا جڈا بھی پتر پڑھیا لکھیا بن جائے جیڑا ذہین بچہ ہوئے تو یورپ تک ٹور دینا ہے. جیڑا لنگڑا تے لولا نبینا ہو جائے انہوں مدرسے والی یتیم نو ٹور دینا ہے. آج بھی غریباں یتیماں تے لولیاں نو میرے محمد دین نے سینے لا لیا پیچھے نہیں ہٹایا. آج بھی کملی والے دے غلاماں نو دین رسول واسطے مدرسیاں دے اندر ہیں سینے نہ لا رہے ہیں کہ کملی والے دا دین وسیع ہے. یہ دے ہر غریب واسطے جگہ ہے. اس واسطے جڑا بندہ قرآن پڑھدا ہے اپنے بچیاں نو قرآن پڑھا رہا ہے اپنی منزل اگلی آسان کر رہا ہے. اگلی